الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. اللہ کریم جل جلالہ وعم نوالہ وعظم شانہ واتم برہانہ دی بے شمار حمد و ثنا تو بعد آقا نامدار حبیب پروردگار حامی بے کساں سید سروران جناب احمد مجتبہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر ہدیہ عقیدت و محبت پیش کرنے تو بعد معزز و محترم سامعین کرام، اللہ کریم جل جلالہ دے فضل و احسان نال اس دے گھر دے وچ جمعۃ المبارک دے موقع تے پھر حاضری دا شرف نصیب ہو رہا ہے. دعائے خالق کائنات سنو جمعۃ المبارک دی برکات تو مالا مال فرمائے. پچھلیاں جمعیاں تے اسی آقا کریم صلی اللہ علیہ وسلم دی سیرت پاک دے حوالے دے نال گفتگو کرنے دا شرف حاصل کر رہے ہیں، جدے چسی پہنچے ساں کہ پہلے پوشیدہ 3 سالہ اعلان نبوت دا دور سی، پھر دوسرا دور جدے وچ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اپنے خاندان والیاں نو دعوت اسلام دیتی، اور اس تو بعد دور شروع ہویا اعلانیہ تبلیغ دا، اور آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے واز فرمایا پہاڑی تے چڑھ کے پورے مکے دے لوگاں نو صدا دیتی، فرمایا آؤ کم کار چھڑ کے ضروری بات سنو. تو حضور علیہ السلام آپ نے انہوں نے پیغام دیتا کہ جڑے بت جنہ دی تسی عبادت کر دیو، جنہ نو خدا سمجھ دیو، ایدی کوئی حقیقت نہیں ہے، دوڑا اپنے ہی صرف گمان ہے. اس نو چھوڑ کے اللہ وحدہ لا شریک نو وحدہ لا شریک من کے اس دی عبادت کرو. اور آقا کریم صلی اللہ علیہ وسلم دا جڑا وہ انداز سی تبلیغ کرنے دا سیرت دیاں کتاباں وچ لکھیا ہے کہ کوہ صفا یعنی یہ صفا مروہ جتھے حاجی یا عمرہ کرن والے لوگ سعی کر دینے، تیز قدم چل دینے،
تو اس دے اتے آقا کریم کوہ صفا تے جلوہ فروز ہوئے اور لوگاں نو بلا کے پہلے اپنے بارے انہاں تو رائے لئی. فرمایا کہ میں اگر دونوں اے کہاں کہ ایک بہت بڑا لشکر دوڑے تے حملہ کرن والا ہے تے تسی میری گل منو دے. انہاں کیا دل و جان نال مننا گے کہ تسی جو فرما رہے ہو سچ ہے. انت صادقن و انت امین, تسی سچے بھی ہو امانت دار ہو. تو حضور علیہ السلام نے فرمایا کہ اگر اے دنیا دے لشکر دا دونوں ڈر ہے کہ میں کہاں کہ وہ لشکر دوڑے تے حملہ کرن آ رہا ہے بغیر ویکھیوں جے میری گل تے اعتبار کر جاؤ گے تو پھر میں بھی دونوں کہہ رہا ہوں کہ بت چھوڑ دیو, اللہ وحدہ لا شریک نو خدا منو, میں اللہ دا رسول ہاں, اور موت تو بعد دوبارہ اٹھائے جاؤ گے اور بعد تواڈے اعمال دا فیصلہ ہوئے گا جنت اور دوزخ پھر بندے نو ملے گی. تو جدوں آقا کریم نے یہ اعلان فرمایا تے وہ لوگ جڑے آپ نو صادق و امین کہہ رہے سی انہوں نے فوراً شور شرابہ شروع کر دیتا, شور شرابہ شروع کیتا. اور او دے وچ حضور علیہ السلام دے خاندان دا فرد جنہوں ابو لہب کیا جاندا ہے, نام ہوندا عبد العزہ سی, ابو لہب دی کنیت سی. تو اس نے فوراً آقا کریم صلی اللہ علیہ وسلم وال ہاتھ چاہیا تو اس نے جملے بڑے غلط بولے جنہ دا مفہوم بالکل شان رسالت دے مناسب نہ. اس نے انگل چاہ کے آقا کریم صلی اللہ علیہ وسلم نال ہرزہ سرائی کیتی. تو جس لے خاندان دا ہی کوئی فرد بول پوے تو پھر دوسرے لوگاں تو کی توقع کیتی جا سکتے. اور اے رشتے دے اندر آقا کریم صلی اللہ علیہ وسلم دا چچا لگدا سی ابو لہب بن عبد المطلب, یعنی نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے دادا دا بیٹا سی اور رشتے چچا سی. جدوں حضور علیہ السلام نے خلوص دے نال بڑی پیار بھری آواز دے لوگاں نو اللہ وال بلایا تو بجائے اس دے کہ وہ لوگ حضور علیہ السلام تے ایمان دی دولت لے آندے, او خاموش سن تے چچا بولیا. اس نے کہہ دیتا تبن لک سائر اليوم لہذا جماعتنا, کہ کیا سانو اس واسطے تسی جمع کیتا ہے. اور اس نے لفظ جدوں غلط بولے تو آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے دل اقدس دے اتے بڑا ناگوار گزریا. تے اے بھی حضور دی شان ہے کہ اعتراض اور شام دے اندر گستاخی کیتی بندے نے ابو لہب نے, لیکن محبوب مصطفیٰ کریم نے جواب نہیں دیتا. اس بندے نے بھی جواب دیتا ہے تے اللہ کریم نے قرآن مقدس دی آیات نازل فرمائی. اس ایک کنگل چاہ کے اکھیا کہ معاذ اللہ ثم معاذ اللہ تباہ ہو. تو حضور علیہ السلام دے رب ساڑھے کریم رب نے سورہ لہب نازل کی تھی. یہ جڑی تینیں سپارے دے اندر قل شریف تو پہلے صورت ہے یہ اللہ کریم نے نازل فرمائی اور اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی شان اقدس دا دفاع فرما دیتا. اس نے ایک کنگل چاہی تو میرے پیارے رب دا انداز ویکھو اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نال محبت دا. اللہ کریم جل جلالہ نے فرمایا تبت یدا ابی لہب و تب. خالق نے فرمایا تباہ ہو جان ابو لہب دے دوویں ہاتھ و تب, اور فرمایا تباہ ہو گئے. انج سمجھو تباہ ہو گئے جدوں اللہ جڑا مالک کائنات ہے خالق کائنات ہے ہر چیز تے قادر ہے, اس فرما دیتا کہ ابو لہب تیرے دوویں ہاتھ ٹوٹ جان تباہ ہو جان, اور ساتھ فرمایا وَتَّب, اور وہ تباہ ہو گیا. ما اغنا عنہ مالہ وما کسب, فرمایا اس نے جڑا کمایا ہے مال او انہوں کوئی فائدہ نہیں دے گا. جو اس نے کمایا ہے یا جو ایدہ مال ہے وہ ان کوئی نفع نہیں دے گا.
اور یہ آیت ادو نازل ہوئی جدو پہلی آیت نازل ہوئی نا کہ ابو لہب دے دونوں ہاتھ ٹوٹ جان اور تباہ ہو گیا، تو وہ کہنے لگا کہ میرے کو مال بڑا ہے، میں مال دا فدیہ دیواں گا، اولاد دا فدیہ دیواں گا۔ تو اللہ کریم نے فرمایا ما اغنا عنہ مالہ وما کسب، جیڑا کمایا سی جیڑا مال ہے وہ اس نو تباہی تو بچا نہیں سکتا۔ سیسلا نارا ذات لہب، اور فرمایا اس دی سزا دنیا تے بھی ذلت والی ہے تے آخرت تے ایسی اگ دے وچ ہوئے گا جی دے اتے اگ بھی اتے چڑھ دی جائے گی، یہ اگ وچ دھنسدا جائے گا۔ وامرأتہ حمالۃ الحطب، اللہ کریم نے فرمایا تے دیو بیوی ام جمیل جڑی سر تے لکڑیاں دا گٹھا چاندی، یعنی وہ کی کردی سی؟ وہ آقا کریم صلی اللہ علیہ وسلم دے رستے دے اندر کنڈے بچھاندی سی۔ فرمایا فی جیدہا حبل من مسد، ایہی جس گٹھا چایا ہے نا وہی رسی یہ دے گلے دا پھا بن جائے گا۔ تو اللہ کریم جل جلالہ دے پیارے حبیب صلی اللہ تعالی علیہ وسلم آپ دا اعلان نبوت فرمان دا پہلا دور 3 سالہ ایسا سی کہ جنہوں پوشیدہ دور کہا جاندہ ہے۔ جدو 3 سال مکمل ہوئے تے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے گھر والیاں اور خاندان والیاں ایمان دی دعوت دیتی۔ تو اس تو بعد پھر دور آیا جس لئے حضور علیہ السلام کوہ صفا تے چڑھے، اور حضور نے جڑی اپنے دین دے سچ ہون دی دلیل دیتی ہے نا، فرمایا لقد لبست فیکم عمرا من قبلہ افلا تعقلون، او لوگوں میں دوڑے وچ اے پہلی عمر گزاری ہے، ہجے بھی دانوں عقل نہیں ہوندی جیڑا بچپن تو لے کے انیاں شانہ تے اتنے اجلے کردار والا ہے، یقیناً اللہ دا نبی ہے۔ لیکن ایک بندہ اتنی محنت اتنی خلوص نیت دے نال دعوت دے وے دے کوئی ہور ہوندا نا آقا کریم سرکار دی جگہ تے ایک اندازہ ہے تے وہ جدوں اے معاملہ کوہ صفا تے پھر چچا نے ایسے کہہ دیتا تے وہ دل توڑ بیٹھ دا، لیکن آقا کریم اللہ دے محبوب نے محبوب مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم پھر بھی اس دعوت دین تو نہیں رکے، بلکہ آقا کریم پھر جتھے لوگ بیٹھے ہوندے نے چاہے بازار ہوئے حضور اتھے چلے جاندے اور جا کے لوگاں نو تبلیغ کر دے سی۔ اور اے بدبخت جی دے بارے سورہ نازل ہوئی ہے سورہ لہب، ایک ہی کردہ سی یہ پیچھے پیچھے ہوتا سی، جتھے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم جا کے دعوت دین دیا اے لوگاں نو آندہ ہے نہ منیاں جے نہ منیاں جے، اور طرح طرح دے الزام لگاندہ سی، اے رکاوٹ ڈالدہ سی۔ حضور علیہ السلام دی تبلیغ پہلے نالوں بھی زیادہ بڑھ دی گئی، اور آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم حتیٰ کہ میلہ لگدا اوقاز دی ایک منڈی اتے تجارتی میلہ بھی ہوندہ سی، ویسے شاعری دا میلہ، اور عرب دے اندر وہ بڑا مشہور سی، مکہ مکرمہ اور طائف دے درمیان ایک وادی سی، اتھے میلہ لگدا سی۔ قربان جاواں او پیارے حبیب صلی اللہ علیہ وسلم جڑے پہلے دن تو لے کے لاہو لہب تو دور نے کدی میلیاں لگے نہ ہے، آقا کریم سرکار پھر جتھے میلہ لگدا ہے اتھے بھی جاندے تے جا کے کردے کی نے او غافل لوگ جڑے اللہ کریم جل جلالہ نال شرک کر رہے سی، بتاں دی پوجا کردے سی، محبوب مصطفیٰ کریم ایک ایک نو دو دو نو ٹولی ٹولی نو بلا بلا کے کہندے سی قولو لا الہ الا اللہ تفلحو، اوے لوگو تھوڑے بھلے واسطے گل پیا کرنا لا الہ الا اللہ کہو کہ کہو کہ اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں، انہاں بتاں نو چھوڑو تفلحو، تسی ایمان لے آؤ گے تے میرا فائدہ نہیں بلکہ تسی دونوں جہانہ دے اندر کامیاب ہو جاؤ گے۔ شاعر اسلام حفیظ جلندری انہوں نے بڑی پیاری گل کی تھی، حضور علیہ السلام دے اس خطبہ نو انہوں نے شیران دے اندر لکھیا، وہ کہندے نے کہ آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم جگہ جگہ تے جا کے ہر علاقے چ جا کے مکہ پاک دے کونے کونے چ جا کے لوگوں نو تبلیغ کر دے سی کہ بتوں کی بندگی کے دام
سے آزاد ہو جاؤ، خدا کے دامن توحید میں آباد ہو جاؤ، خدا کے دامن توحید میں آباد۔ حضور فرما دے سی تمہارے واسطے میں دولت اسلام لایا ہوں، جو ابراہیم لائے تھے وہی پیغام لایا ہوں، خدائے قادر و قہار پہ ایمان لے آؤ، جہاں کے مالک و مختار پہ ایمان لے آؤ، جہالت چھوڑ دو اسلام پہ ایمان لے آؤ، بتوں کو توڑ دو رحمان پہ ایمان۔ کہ ہن جس خدا نو مننیے اودے توکھی لے، جدوں انہیں تانا دیتا تے اگے حضرت زنیرہ صبر کر گئیاں بے اللہ تعالیٰ جی میں راضی ہے، لیکن جدوں انہیں تانا دیتا نا تے اکھی تے ہاتھ رکھ کے عرض کی تھی میرے مالکہ میری جتھے تک گل آئی میں تے صبر کر گئیاں، لیکن سونیاں تیرے نام دا تانا نہیں جریا جاندا۔ جدوں اے دعا کی تھی کہ یا اللہ انہاں کافراں دے تانے تیرے نام تے ہون تے میں برداشت نہیں کر سکتی، میریاں اکھاں واپس آ جان، نور واپس آئے، ہجی اکھاں تو ہاتھ ہٹایا ہی اللہ تعالیٰ نے نور واپس فرما دیتا۔ اچھا حضور علیہ السلام جیڑی تبلیغ کر دیا ہے نا، اور دلیل ہی ایسی ہوندی سی قرآن دیاں ٹوٹل 114 سورتاں نے تے 86 مکی نے، ہجرت تو پہلے نازل ہوئیاں نے، انہاں دا جو اعتراض ہوندا سی اللہ کریم وحی دی صورت تے چودہ جواب عطا فرماندا سی۔ تو بجائے اس دے کہ وہ مندے انہوں نے کہنا شروع کر دیتا کہ اے معاذ اللہ جادوگر نے، ساحر نے یا مجنون نے، اور لوگاں نو انہوں نے یہ دسنا جدو حضرت زنیرہ دیاں اکھاں واپس آئیاں کہنے لگے محمد دے جادو دا اثر ہے۔ حضرات گرامی قدر آقا کریم صلی اللہ علیہ وسلم دی اس دعوت تے جدو انہوں نے شور مچایا، اور صرف یہ نہیں کہ جتھے حضور جاندے ہے بلکہ مکہ پاک دا طواف کرن واسطے جیڑا کوئی آوے ہاں انہوں پہلے ہی پکڑ کے بریف کر دیا ہے کہ اتھے ایک بندہ ہے وہ دے قریب نہیں جانا، وہ دی بات نہیں سننی، لیکن انہاں وچوں بھی کچھ بندے انج دے ہوئے کہ اللہ تعالیٰ نے انہاں دے دلاں نو ایمان دے نال منور کیتا۔ حضرت زماد ایک صحابی رسول نے، شاید تساں اگے ہودا نام نہ سنے ہوئے، تو آپ انہاں دنوں ازد شنوہ ایک جگہ دا نام سی اتھو آئے تے آندیاں انہاں قریش دے لوگاں نے اور مکہ دے مشرکین نے پکڑ لیا، انہاں کیا اتھے ایک ساڑھے ہی ہیں لیکن انہاں دے اتے جادو دا معاذ اللہ اثر ہو گیا ہے، تے انہاں دی گل نہیں سننی، انہاں دے آنکھیں نہیں لگنا، وہ ساڑھے خداواں نو برا کہندے نے معاذ اللہ۔ حضرات گرامی قدر جدوں انہوں نے بریف کیتا تے زماد آدھے نے میں انہوں دی گل سنی دھیان نہ، لیکن انہوں نہ پتا میں اگے بھی جادو دا دم کردہ لوگاں جادو ٹونے دا توڑ میں کردہ، تے میں انہوں دی گل سن کے بے کے جھٹ سوچیا کہ جیت جادو دا اثر ہے تے وہ تے میں اتار دینا، میں جا کے ویکھاں تے صحیح صرف انہوں دی گل تے ہی رواں۔ تو وہ آدھے نے قدرتی جدوں میں کعبۃ اللہ گیاں تے اتھے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی زیارت ہو، تو وہ آدھے نے میں
میں پوچھیا دسیا گیا اور پھر حضور سرکار دی شخصیت بھی ایسی سی قریب ہوئے تے آدھے نے جی میں سنیا تواڈے تے اس طرح دا اثر ہے تسی دسو تے صحیح اپنی کہانی تسی کی لوگاں نو پیغام دیندے ہو جس تو آدھے نے تواڈے تے جادو دا اثر ہے تو محبوب مصطفیٰ کریم نو ویک کے دل تے اگے ہی اودے ٹر گیا پھر آقا کریم سرکار نے لب کھولے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے پڑھیا الحمدللہ نحمدہ ونستعینہ ونؤمن بہ ونتوکل علیہ جڑا خطبے دے وچ پڑھیا جاندا نا آقا کریم سرکار نے نا اے ذرا الفاظ تلاوت کیتے پھر ذرا تصور ہی کر سکتے ہو اس منظر نو بیان تے نہیں کیتا جا سکتا سوچ ہی سکنے ہیں احساس ہی ہے کہ ہووے کعبۃ اللہ دا سین تے آقا کریم ہون تے پھر حضرت زماد دی فرمائش تے حضور نے جدوں یہ لفظ پڑھے ہونے تے کیا منظر ہونا زماد آدھے نے میں سنے ہیں نا الفاظ تے میں پھر فرمائش کی تھی کہ جڑا آگے پڑھے آجے دوبارہ پڑھو گا تے آقا کریم کسے دا دل نہ توڑ دے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے پھر پڑھیا ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونؤمن بہ ونتوکل علیہ واشہد ان لا الہ الا اللہ واشہد انی رسول اللہ آقا کریم نے تو یہ لفظ پڑھے تھے حضرت زماد کہندے نے میں نے جڑا اگلا مطالبہ کیتا ہے میں کہ ابسط یدک ابایعک علی الاسلام پیارے آقا مینوں کافراں تے ہور گلاں دسیاں سی لیکن حضور ہن دیر نہ ہو جائے اپنا دست شفقت اگے کرو میں اسلام تے بیعت کرنا چاہنا وا یہ وہ دور ہے جس لئے سر توڑ کوشش کر رہے ہیں مشرکین مکہ کہ اس پیغام انہوں روکیا جائے لیکن میرے دعاڑے کریم آقا صلی اللہ علیہ وسلم جگہ جگہ تے اللہ دی وحدانیت دا اپنی رسالت دا اسلام دی حقانیت دا اعلان کر رہے ہیں لیکن بد نصیباں دے وچوں ڈھیر بد نصیب سی جنہاں نوں یہ دولت نہ مل سکی طرح طرح دے اعتراض جدوں حضور دی دلیل دا کوئی جواب نہیں تو پھر جاندے نے آقا کریم سرکار دے چچا کو انہوں نے جا کے آندے کہ اپنے بتیجے نو روک اپنے بتیجے نو روک نہیں تے سارے عرب ساڈا دشمن بن جانا ہے مڑ اسی کی کرانگے تو آپ دے چچا جان نے جدوں آقا کریم سرکار نو انہاں دی یہ گل دسی تو حضور علیہ السلام نے فرمایا ہے میرے چچا میری بھی ایک گل سن لو میری گل لے وے کہ اگر یہ لوگ وَلَوْ أَنَّا وَضَعُ الشَّمْسَ فِي يَمِينِي وَالْقَمَرَ عَلَى يَسَارِي پیارے آقا نے فرمایا کہ یہ تے لالچ دیں دے نا مال دا تے ڈران دے نے تے فرمایا اگر یہ میرے سجی آتے سورج بھی لے آکے رکھن نا حالانکہ یہ ہو نہیں سکتا فرمایا بائیں آتے چن چا رکھن تے آکھن اے پیغام چھڑ دے فرمایا یہ نہیں ہو سکتا میں یا اس کام میں شہید ہو جانا ہے یا اللہ نے دین اسلام نو غلبہ عطا فرما چاچا نے کہا ٹھیک ہے پھر جی میں دوڑی مرضی یہ انج کرو انہاں لوگاں نے ولید بن مغیرہ نے اپنا بیٹا بھی دیتا آپ دے چچا نے اے تسی رکھ لو تے سانو دیو اسی انہاں نو معاذ اللہ شہید کرنے ہاں جبکہ چچا نے قصیدہ لکھیا انہاں آکھیا کہ ساڈے بدناں دے اتے گھوڑیاں دے سم لگ لگ کے اسی مرن مڑ بھی محمد عربی نو دوڑے حوالے نہیں کرا آپ دے خاندان والے بڑے افراد کلمہ انہاں بھی نہ پڑھیا لیکن خاندانی اس تعلق دی وجہ تو حضور دی حفاظت کر دے ہے حضرات گرامی قدر بالآخر جدوں اور انہاں دی کوئی دلیل نہ چلی تے آقا کریم سرکار اگے انہاں نے اپنا مقدمہ رکھیا کہن لگے کہ اسی مکہ دا ماحول نہیں خراب کرنا چاہندے انج کرو تسی ساڈے بتاں نو برا کہنا چھوڑ دیو حضور علیہ السلام نے فرمایا برا تے میں انہوں کہاں جڑا دوانو برا لگے جی دی کوئی حقیقت ہوئے فرمایا جنہوں اپنے ہتھاں نال گھڑیا جی انہاں کے سجدے کر دیو او تے بے جان چیزاں نے تسی خود برا کم کر رہے انہوں نے پھر ایک
ਲਿੱਸਾ ਜਿਹਾ ਨਿਆਂ ਬਣਾਇਆ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਅੱਛਾ ਜੀ ਤੁਸੀਂ ਵੀ ਆਪਣੀ ਤਬਲੀਗ ਕਰੋ, ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਕੁਝ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ, ਬਲਕਿ ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਰੱਬ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਨੇ। ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਕਿਵੇਂ ਕਰੋ? ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਨਹੀਂ ਸਾਡੀ ਸ਼ਰਤ ਹੈ 1 ਸਾਲ ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਬੁੱਤਾਂ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰੋ, 1 ਸਾਲ ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਰੱਬ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਾਂਗੇ। महबूब मुस्तफ़ा करीम सरकार ने फरमाया 1 साल की 1 लम्हा भी मैं अपने रब दी तौहीद दे अंदर खलल नहीं बर्दाश्त करांगा। हजरात गिरामी कदर जदों ये गल फैली मक्के दे अंदर इर्द गिर्द भी यार गल तो ठीक है, दोवें घर सुलह चराने चाहिए, सुलो जरूर होनी चाहिए, लेकिन दीन दे मामले जेड़ा हक है वो हक ही है। आका करीम सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम अगे जदों बार बार इसरार होया तुसी साडे बुतां दी इबादत करो, असी तुहाडे रब दी करांगे। चलो 1 साल नहीं ते तुसी 1 दिन कर लो, असी तुहाडे रब नू मन्नांगे। आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जुबान अक़दस ते कुरान करीम दे अल्फाज जारी होए। अल्लाह करीम ने कुरान नाज़िल कीता सूरह अल काफिरून। अल्लाह करीम ने फरमाया कुल या अय्युहल काफिरून ला अअबुदु मा ताबुदून। खालिक कायनात ने फरमाया है प्यारे हबीब तुसी इन्हां नू ऐलान करो ए काफिरो। वो काफिर आए ना तो अल्लाह फरमाया कुल या अय्युहल काफिरून, कहो ए काफिरो। कुछ बंदे साडे अजकल दे बाले इंज दे हो गए ने हैं कलिमा गो, लेकिन जेड़े हिंदू ने या ईसाई यहूदी वो काफिर ने, ते जे आखिए ना वो काफिर ने तो वो आंदे नहीं जी मुड़ भी अहले किताब ने, इन्हें एक नरमी है सब काफिर ना कहो। पक्का कायदा है जेड़ा जरूरियात इस्लाम विचों किसी एक चीज का भी इनकार करता है वो मुसलमान नहीं रहा। जेड़ा मुहम्मद अरबी की रिसालत नू ना मन्ने वो काफिर क्यों नहीं, बल्कि कुरान ने कहा है, अल्लाह फरमाया है महबूब इन्हां आखो ऐ काफिरो। हाय कुरैश वाले ये नहीं आख्या है अहले मक्का, बल्कि फरमाया है काफिरो सुन लवो ला आबुदु मा ताबुदून, जिदी तुसी इबादत कर दियो मैं ओदी इबादत नहीं करदा। वला अंतुम आबिदून मा आबुद, ते फरमाया जिदी मैं इबादत करना तुसी ओदी इबादत नहीं करदे। ते अगे मुस्तकबिल दी गल सुन लो, फरमाया वला अन आबिदुम मा अबदतुम, जिन्हां दी तुसी इबादत करदे हो मैं कदी भी उन्हां दी इबादत नहीं करनी। वला अंतुम आबिदून मा आबुद, लेकिन फरमाया है चंद मखसूस काफिरो जिदी मैं इबादत करना तुहानू मुस्तकबिल विच भी ओदी इबादत नसीब नहीं होनी। लकुम दीनुकुम वली दीन, फरमाया तुहाडे वास्ते तुहाडा दीन है, मेरे वास्ते मेरा दीन है इस्लाम है। अल्लाह करीम जल्ला जलालहू ने सूरह अल काफिरून भी इस दौर के अंदर नाजल फरमाई। और ये जड़ियाँ सूरतां ने ना 30वें पारे के अंदर बिलखसूस छोटियां छोटियां सारियां उस दौर दियां नाजल होइयां कि अल्लाह करीम जल्ला जलालहू ने बार बार इन्हां चीज़ां की तरफ तौहीद के उत्ते दलाइल दिते। जदों आका करीम सरकार ने यह भी दस दिता तो वो कहन लगे अच्छा मुड़े दसो भी तुहाडा अल्लाह एक ही है, वो किवें रहिंदा है, वो कित्थे, ओदी कोई औलाद भी है माज़ अल्लाह, ओदा नाल कौन रहिंदा है। उन्हें इस तरह के तरह तरह के एतराज अल्लाह ताला दी जात ते कीते। ते कुर्बान जावां महबूब मुस्तफा करीम दी जुबान ते फिर भी कुरान वही दी सूरत विच नाज़िल होए। अल्लाह करीम जल्ला जलालहू ने फिर सूरह इखलास नाज़िल फरमाई। खालिक कायनात ने फरमाया महबूबे तुहाडे ते सवाल करदे ने जवाब है कुल हुवल्लाहु अहद। ए प्यारे हबीब फरमा दियो अल्लाह करीम जल्ला जलालहू एक के अकेला यकता है अल्लाहु समद। ए पुछदे ने खांदा की है पींदा की है नाउज़ु बिल्लाह। अल्लाह करीम ने फरमाया अल्लाह किसे शै दा मोहताज नहीं, वो बेनियाज है। ये सारियां चीज़ां ते वो देंदा है खाण पीण वालियां, उन्होंने इन्हां दी हाजत ही नहीं है। ये पुछदे ने औलाद किंदी है, उनकी औलाद की है, ते तुसी फरमा दियो लम यलिद वलम यूलद, ना वो किस ना ओदी कोई औलाद है ना वो किसे दी औलाद है। और ये कहंदे ने ओदे नाल दा कौन है, फरमा दियो वलम यकुल लहू कुफुवन अहद।
حضرات گرامی جو گل کردے سن نا اللہ کریم جل جلالہ قرآن کریم دی آیات نازل فرما دیندا سی اونا لوگاں نے جدوں اے آیا کہ اللہ تعالی ہی دیندا ہے کہن لگے اسی تے تجارت نال کمانے اسی تے تجارت کرنے خالق کائنات نے سورہ قریش نازل کر دیتی لإیلاف قریش ایلافہم رحلت الشتاء والصیف اللہ فرمایا تجارت کر دیو ہے دونوں تجارت دا ول کون دسیا ہے دوڑے دلوں نو میلان کس عطا کیتا ہے اے قریش اوہی رب ہے جس نے تانوں سردی دے وچ بھی تجارت دا موقع دیتا ہے گرمی دے موسم وچ بھی تجارت دا موقع دیتا ہے فرمایا فَلْيَعْبُدُوا رَبَّ هَذَا الْبَيْتِ الَّذِي أَطْعَمَهُم مِّن جُوعٍ وَآمَنَهُم مِّن خَوْفٍ فرمایا مکہ دے متولی بن دیو اس رب دے اس گھر دے رب دی بھی عبادت کرو جس رب تانوں بھوک دے وچ کھوایا ہے اور اس نے تانوں خوف دے وچ امن عطا فرمایا ہے تو حضرات گرامی قدر اے جڑے 30ویں پارے دی آخری صورتاں نے محبوب مصطفیٰ کریم بار بار جا کے وہ سناندے نے لوگاں اور قرآن دی تاثیر انی سی کہ مکی دور ہی ایسا سی مختصر کر رہے ہیں انتہائی مختصر کہ آقا کریم سرکار جدوں قرآن پڑھ دے سی تے انسان جن بھی حضور دا کلمہ پڑھن لگ پڑ جس طرح کہ 29 سپارے دے اندر سورہ جن نے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم مکہ پاک دے نال ایک وادی اوتھے فجر دی جماعت کروا رہے ہیں آقا کریم صلی اللہ علیہ وسلم دے کچھ غلام نال نے تے فجر دا ویلا ہوئے تے قرآن پڑھ دے پہ ہون تے پڑھ دے بھی رحمان دے محبوب محمد عربی ہون قرآن دا فجر دے نال اتنا جوڑے کہ اللہ فرماندا ہے اقم الصلاة لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا فرمایا فجر دے ویلے جڑا قرآن پڑھیا جاندا ہے اس دے اندر فرشتے بھی حاضری دیندے نے فرشتے بھی وہ قرآن سن دے نے خوش بخت وہ بندہ جڑا فجر دی جماعت دے نال نماز پڑھدا ہے قرآن دی آیتاں سندا ہے قرآن دی تلاوت کردا ہے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جدوں اوتے فجر دی جماعت پہ کراندے نے شہر نصیبین دے جنہاں وچوں 9 جنہاں دی ایک ٹولی گزری ہے جدوں انہاں دے کنی آواز پئی تے رک کے محبوب مصطفیٰ کریم دی عبادت ویکھن لگ پے نے اللہ کریم جل جلالہ نے انہاں دے دلاں دے اندر قرآن دا اثر ڈالیا کہ آقا کریم سرکار تے ایمان لے آئے جا کے انہاں نے اپنی ٹولی اپنے جڑے دیگر جن سن انہاں نے بھی دسیا تو خلاق عالم نے سورہ جن نازل فرمائی قل اے محبوب انہاں نو دس دیو جڑا میرے تے وہی نازل ہوندی ہے اللہ تبارک و تعالیٰ نو وہ ایڈی پیاری ہے اور دا اثر اتنا ہے کہ جنہ بھی انہوں سنے تے ایمان لے آئے انہا استمع نفر من الجن قالوا سمعنا قرآنا عجبا انہاں بھی جدو سنیا تے وہ آدھے نے کسے بندے دا کلام نہیں یہ بندیاں نو بڑھان والے رب دا ہی کلام حضرات گرامی قدر ایدے تبلیغ دا اے زور بڑھدا جا رہے ہیں لوگ دور و نزدیک تو کلمہ پڑھ دے پہن لیکن اے مت سوچو انہاں لوگاں تو بھول نہ جایا جے جنہ قربانیاں دیتیاں ساڑی خوش بختی کہ اسی دنیا تے آئے کیتا کچھ نہیں کاننے چی مبارک مل گئی تینو مبارک ہوئے تو محمد عربی دا غلام ہے تے غلام مال پیدا ہوئے یہ انہوں نے پوچھو نا جنہ ایمان آندہ تے پھر انہوں تے سختی کتنی بڑھ گئی حضرات گرامی قدر آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نو بھی ایزا دین تو باز نہ آندے تے جڑے حضور دے ماڑے ماڑے غلام انہوں نے بھی صدو کوب کرنا کسے نو تتیاں ریتاں تے لٹایا ہے کسے نو کسے منظر تکلیف مل رہی ہے لیکن زمانہ ویکھ دے کہ وہ ہستیاں جڑیاں ہیں کمزور جسمانی حوالے نال لیکن ایمان اتنا مضبوط ہے وہ شہید بھی کر دین تے حضور دا کلمہ ہونا ہے چھڑ
حضرات گرامی قدر ایسیاں تکلیفاں کے حفیظ جلندری نے لکھیا ہے کہ نبی کو اور مسلمانوں کو تکلیفیں لگی ملنے، وہ تکلیفیں کہ جن سے عرش اعظم بھی لگا ہلنے۔ اللہ دے فرشتے بھی انہاں لوگاں تے ترس کر دے سی۔ غضب کا ظلم، غضب کے ظلم ہوتے تھے مسلمان ہونے والوں پر، خزاں آئی تھی دل میں تخم وحدت بونے والوں پر۔ کنڈے نے خود حضرت بلال نو دکھتے پایا ہے، ایدے حضرت زنیرہ نو، ایدے حضرت نہدیہ نو، ابو فقیہ نو، ابو عامر نو، جگہ جگہ تے سزاواں ہو رہی ہیں۔ مکے دے وچ اسلام دشمن اپنا سارا زور لا رہے ہیں، لیکن قربان جاواں جے مکہ پاک دے گردو نواج کوئی جائے، مشرقل جائے، اتھے بھی احد احد دیاں آوازاں ہوندیاں نے۔ جتھے حضور دے غلام ہوندے سی، جے کوئی تتی ریت تے تے اتو کوڑے پہ لگ دے ہوندے سی تے وہ آدھا سی احد احد احد، او اللہ ایک کہ میں دوڑے خداوان نہیں مننا، میں محمد عربی دا غلام ہی بننا ہے۔ اور اتنی سخت جیسا حفیظ نے لکھیا ہے نا کہ عرش اعظم بھی ہلیا، مطلب بہت تکلیف آئیاں لیکن اسلام نہیں چھڑیا، ماڑے ماڑے نہیں تے اسلام نہیں چھڑیا۔ وجہ کی سی؟ باہر آگے تتی ریت دے اتے سینے دے پتھر ہوئے تے بندے نو جان تو اتے تے آندے نہیں کالی رات ہے، لیکن وہ اتھے بھی مزے نال احد احد آندے نے۔ وجہ کی ہے؟ میں ایک جگہ تے پڑھیا اور حقیقت بھی ہے کہ جتھے آگ لگ جائے نا، آگ داؤندی پئی ہوئے تے انہوں ڈکن دا بہت زیادہ آگ ہوئے، چھوٹی موٹی تے پانی نال رک جاندی، لیکن جس طرح چاروں طرف تو آگ آ رہی ہے نا، انہوں روکنا ہوئے تے وہ دے قریب جا کے دائرے تے تسی پرانو آگ لا چھڑ، او دے آگ جلاندی آ رہی ہے، ایتو بھی اندروں جدوں جلاندی جائے گی تے آگ نو پھر اور کوئی ملنی نہیں چیز جنہوں وہ جلاوے وہ پھر ختم ہو جائے گی۔ یہ وجہ یہ سی کہ اے جڑے ماراں کھا کے بھی ایمان نہ نہ پچھڑ دے، انہاں دے دل عشق رسول دی، عشق الہی دی آگ سی، وہ اندر دی آگ تکڑی ہو گئی، باہر والی آگ دا احساس ہی نہ ہوندا۔ تائیں تے شاعر اسلام نے کہا ہے کہ محمد کی محبت پر ہزاروں ظلم سہتے تھے، محمد کی محبت پر ہزاروں ظلم سہتے تھے، خدا پر تھی نظر ان کی، زبان سے کچھ نہ کہتے تھے۔ رحم کرو پانی پلاؤ، بلکہ انہاں دی اوتے تجلی نال اللہ کریم جل جلالہ دے جلویاں تے محبوب مصطفیٰ کریم دے حسن کھوئے ہوئے ہوندے سی، احد احد دیاں آوازاں ہوندیاں سی۔ اگر میں پنجابی سمجھانا چاہواں تے او آقا کریم دے غلام چاہے او تتی ریت تے ہوندے سی تے تتی ریت تو ود کے آندے بھاویں اگ بال کے اتے چا رکھو سی مڑ بھی کلمہ نہیں چھڈنا۔ کسے شاعر میں آکھیا سی کہ بھاویں اگ تے یار لٹا لے، میں کلمہ میں بھی کلے ہی سپیکر تو منے پیا بولنا، تسی بھی آنا، کیونکہ بندہ مومن دا ایمان اتنا ہونا چاہیے۔ بھاویں اگ تے یار لٹا لے، میں کلمہ یاد رکھو، جدوں تک اس لیول تک بندہ ہوئے نا، وہ ایمان والا ہی نہیں آتا۔ بندے سمجھے نا بھی یہ پتا ہوئے بھی مسلمان نے تے کام میں تے نال بندہ ایمان والا ہوتا ہے، نہیں، ایمان نہ ہے تصدیق قلبی دا کہ دل اس لیول تک پہنچ جائے وہ کہ ہر شے غلط ہو سکتی ہے پر یہ چیز نہیں غلط ہو سکتی۔ بندے دے ایمان دی لذت آقا کریم سرکار نے فرمایا، ایمان دی
لذت ہی انہوں نصیب ہوندی ہے جیڑا ہر شے نال ود کے اللہ نال پیار کرے، اللہ دے رسول نال پیار کرے۔ فرمایا جن دے نال پیار کرے اللہ دی رضا واسطے کرے۔ تے تریجا فرمایا کہ بندہ مومن او لذت لیندا ہے جنوں ایمان ایڈا پیارا ہوئے کہ او آکھے کہ مینوں اگ وچ کوئی سٹے چاہ تے اے مینوں وارا ہے، این یقذف فی النار۔ حضور فرمایا وہ ایڈا اسلام نال کمیٹڈ ہوئے کہ وہ آکھے کہ مینوں ایک جلدی اگ ہے نا کوئی اندے چ بھی سٹے نا تے مینوں اے جانا پسند ہے تے لیکن میں کفر نہیں کرنا، میں کلمہ نہیں چڑھنا تے تائیں تے پیا پڑھنا بھاویں اگ تے یار لٹا لے، میں کلمہ اپنے ایمان نو مضبوط کرو۔ اللہ ساڑھے دلان نو ایمان دے اتے ثابت قدمی دے وے، کیونکہ آقا کریم دعا کر دے سی یا مقلب القلوب ثبت قلوبنا علی دینک، اے دلان نو پھیرنے والے ساڑھے دلان نو ایمان تے مضبوط کر دے۔ اپنا ایمان مضبوط کر کے پڑھ لو بھاویں اگ تے یار لٹا لے، میں کلمہ ایس گلتے آگئے ہو تے میں دونوں پیغام دے کے تقریر ختم کرنا۔ بچپن ہے جدو کھیڈی دا بھی آنا چھوٹی موٹی گیم بھی تے جس ایڑے کوئی دھوکھا کرے آتے انہوں کی آندے بے ایمانی کیتی، بے ایمانی کیتی تے جے کلمے نال پیار ہے تے پھر جڑے ایڈیکیٹس نے مسلمان دے او اپناؤ۔ ہن پڑھ دے پہ او جے ناپ تولج کوئی کمی کرے تے آندے میں کلمہ نہیں چھڑنا تے او دی کردار نہیں ادی گواہی دے رہے۔ بندہ مومن انجدہ ہوندہ ہے کہ او اے نہیں ویندہ حالات کی ہو جانے، او اے ویندہ ہے کہ میری نسبت کی نانا ہے، جھوٹ نہیں بولدا، چگلی نہیں کھاندا، چوری نہیں کردا، دھوکہ نہیں دیندا، فریب نہیں دیندا، اللہ دے حقوق پورے کردا ہے۔ وجہ کی ہے کہ انہوں پتہ ہوندہ ہے بھاویں اگ تے یار لٹا لے، میں کلمہ گھر دیا کھنڈی آج کل چلہ نہیں چل رہا، گھر دے وے ذرا پیسے دی کمی ہے تھوڑا ہاتھ مارو تے بار وس لگدا ہوئے دھوکہ فریب کرندہ تے اوتھے نہیں کرنا، کیونکہ بندہ کے ہجے تے چلہ چلدا پیا ہے بھاویں اگ تے یار لٹا لے، میں کلمہ نہیں چھڑنا، میرے پیراں ہیٹھ میں کھالا لے، میں کلمہ۔ حضرات گرامی قادر یہ پیغام ہے اج دیس بیان دا اور آقا کریم سرکار دا او اعلان نبوت تو بعد اڑا مکی دور، اس تے پھر ایک مختصر جا بیان ہور کرانگے اور پھر معراج شریف یہ ہے تو لمبا کیونکہ 13 سال دا ہو عرصہ ہے تو اس نو چند دنہ چند منٹان دے اندر بیان ممکن ہی نہیں۔ 86 صورتہ نازل ہوئی یعنی ہر صورت ہی شان نزول پڑھیے تے بڑا وقت لگے گا، چونکہ معراج شریف دے دن نزدیک نے انشاءاللہ اس مسجد اندر عشاء تو بعد معراج شریف دے حوالے نال محفل بھی ہوئے گی۔ دعائے اللہ کریم منو دانو صراط مستقیم دا راہی بنائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔